ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. ہے حسن دارتبہ بہت اعلیٰ تے حسین دی شان بلندے. برا کہنا تمہیں نہ ہستیاں نو رکھ تو اپنا منہ بندے. آل اصحاب تے اہل بیت نو جڑا کردا اے یارو کنڈے. میں تے سو ورگی بس ایک کرساں او گندے گندے گندے. مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام الشرفین، ختم الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی واسطے اے جوان ذرا ٹیک چھٹ کے بیٹھو، یہ نبی علیہ السلام نے منع کیتا ہے۔ کوئی مجبوری ہے تو ٹھیک ہے ٹیک لگانی چاہیے، اگر مجبوری نہیں تو ٹیک نہیں لگانی۔ سامعین محترم، میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اہل بیت دا میں تذکرہ کرنا چاہنا، اور اہل بیت دے اس عنوان کو میں تیناں حصیاں اندر بیان کراں گا۔ پہلے نمبر اتے کہ اہل بیت دا تعارف کیے، اور دوسرے نمبر اتے کہ اہل بیت دی عظمت اور شان کیے، اور تیسرے نمبر اتے اہل بیت دیاں تعلیمات کی۔ بھئی اے تیناں حصیاں دے اندر میں اس نو بیان کراں گا۔ پہلے نمبر اتے کہ بھئی اہل بیت کون کون نے، اور ایک عرصہ دراز تو اہل سنت والجماع اور اہل تشیعہ دا یہ اندر پرانا ایک اختلاف چلے آ رہا ہے۔ وہ کہتے ہیں کہ بھئی 4-5 بندے ہی اہل بیت نے، لیکن اسی کہنے کہ بھی نہیں بھئی اہل بیت کی ایک بہت لمبی فہرست ہے کہ 4-5 نہیں، اہل بیت بہت زیادہ نہیں۔ اور ایسے ہی جھگڑے دے اندر، ایسے ہی رولے دے اندر جناب بڑے بڑے مناظرے، بڑیاں بڑیاں لڑائیاں تے بڑے بڑے بچے نے۔ میرے بھائیوں، اگر اے دیکھو میرا موبائل ہے اور یہ اتنے کور جڑیا ہے، ایک بندہ ادھر کھلوتا ہے ایک ادھر کھلوتا ہے، ادھر لا کہندا بھئی موبائل بھی مولوی صاحب دا ہے تے جڑا ادھر تے کور ہے وہ بھی مولوی صاحب دا ہے۔ پر ادھر لا بندہ کی کہندا ہے، کہندا بھئی نہیں نہیں موبائل مولوی صاحب دا ہے لیکن جڑا اتنے کور ہے نا یہ مولوی صاحب دا نہیں۔ یہ پہ دوویں لڑدے نے۔ او بھئی مینوں پوچھو کہ موبائل کیدا ہے، یہ دا کور کیدا ہے؟ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے دنیا تے موجود نہیں، لیکن آپ کی تعلیمات دنیا تے موجود ہے کہ بھئی اسی یہ لڑائیاں جھگڑیاں نالوں پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پوچھئے کہ تواڈے اہل بیت کون نے بھئی؟ کیا بھئی رولا مک جائے گا نا؟ اس تو بعد بھی کوئی بندہ رولا پائے تو پھر رولا ہی رولا ہے، اور گل کوئی نہیں۔ آئیے تواڈے تے میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت صحیح البخاری دی کتاب التفسیر سورۃ الاحزاب دے اندر پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا دنا نکاح فرمایا۔ نکاح فرماؤن تو بعد آپ نے ولیمہ کیتا، ولیمے دے اندر صحابہ کرام نو بلایا۔ صحابہ کرام جناب کثیر تعداد دے اندر ولیمے دے اندر شریک ہوئے، لیکن جگہ کم ہون دی بنا تے اوتے سارے نو ایکو دم ولیمہ کھوایا نہیں جا سکتا۔ آپ نے آکھیا کہ بھئی 10 یا 15 صحابہ کرام آگے کھانا کھان تے جاندے جان۔ جناب صحابہ کرام آ رہے نے، 10 15 آ رہے نے، کھانا کھا کے تے جناب واپس جا رہے نے، آ رہے نے تے جا رہے نے۔ ہن جناب آخری ٹولا آ گیا صحابہ کرام دا، اے آئے تے انہاں کھانا کھادا۔ کھانا کھان تو بعد یہ بیٹھے رہے، گلاں باتاں شروع ہو گئیاں۔
गल्लां करदे रहे, टाइम गुजरदा गया। आपने अंदाजा लगाया कि जनाब सहाबा इकराम ते अजे उठन दा नाम नहीं लेंदे। नबी अलैहिस्सलाम इंतजार कर रहे ने कि ये उठन ते मैं अपने घर के अंदर जावां, लेकिन सहाबा इकराम बैठे रहे। आपने सोचा जिनी देर बैठे ने मैं अपनी दूसरिया बीवियां दे कोल चक्कर लगा के आना। सहीह बुखारी है। आप निकले जनाब घर के अंदरों। सब तो पहला माजी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा दे दरवाजे उत्ते पहुंचे ने। दरवाजा खड़काया है, दरवाजा खुल गया है। आपने आखे आए अस्सलामु अलैकुम या अहलल बैत। या क्या है जनाब? अस्सलामु अलैकुम या अहलल बैत, ऐ मेरे घर वाले तुहाडे उत्ते सलामती होए। फिर आप उस दरवाजे उत्तों निकले ने ते जनाब मैमूना दे दरवाजे उत्ते चले गए ने। दरवाजा खड़काया, दरवाजा खुलिया है। फरमाया सलामु अलैकुम या अहलल बैत। आप उठों निकले ने, सौदा दे दरवाजे उत्ते चले गए ने। दरवाजा खड़काया, दरवाजा खुले। आपने फरमाया सलामु अलैकुम अहलल बैत। जनाब सुबह जनाब अगे गए ने। हफ्सा का दरवाजा खड़काया है, हफ्सा दरवाजा खोले। आपने फरमाया सलामु अलैकुम अहलल बैत। इथों निकले ने ते मैमूना रज़ियल्लाहु ताला अन्हा के दरवाजे पे गए ने। ते दरवाजा खड़काया, दरवाजा खुलिया है। फरमाया सलामु अलैकुम अहलल बैत। जनाब आप बीवियां दे दरवाजे उत्ते जा रहे ने ते कह रहे ने अहलल बैत, अहलल बैत, अहलल बैत। जनाब मेरे अहले बैत ने सारिया बीवियां दे दरवाजे उत्ते चक्कर लगाया है। आपने आख्या सलामु अलैकुम या अहलल बैत। सोने सारे दे दरवाजे उत्ते जान दा मकसद की है? फरमाया क़यामत तक दुनिया आती रहेगी, जिदों भी अहले बैत दा तज़किरा करेगी ते सब तो पहला मेरे अज़वाज दा करेगी। जनाब हकीकी अहले बैत ने फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। आज जनाब इस के चलने है। जनाब उम्मे सलमा रज़ियल्लाहु ताला अन्हा बयान कर दिया ने सुबह सुबह दा वक्त ते सईदा फातिमा रज़ियल्लाहु ताला अन्हा जनाब नबी अलैहिस्सलाम की खिदमत अंदर हाज़िर होइयां ने ते आप बना के ले आइयां ने असीरा। ऐन साद ते या ते रा ते हा दे नाल बनदा है असीरा। असीरा किनू कहंदे ने? जिहदे अंदर जौं दा जनाब दलिया होए, जिहदे अंदर गंदम दा दलिया होए, जिहदे अंदर जनाब दीगर दलिए मौजूद होए, जिहदे अंदर देसी घ्यो मौजूद होए। पंजाबी अंदर मौलवियों की जुबान अंदर हलवा किया जा सकता है। हलवा लेके आइया ने या आपने फरमाया फातिमा किथे ने, अली किथे ने, हसन हुसैन किथे ने? फरमाया अल्लाह के पैगंबर जी अली भी घर अंदर ने, हसन हुसैन भी घर के अंदर ने। फरमाया बुला के ले आओ। बुलाया गया है। हजरत अली रज़ियल्लाहु ताला अन्हु भी आ गए ने, हसन हुसैन भी आ गए ने। आप जिस चादर उत्ते बैठे ने आपने चादर निकाली है ते चादर दे थल्ले जनाब बिठाया सईदा फातिमा रज़ियल्लाहु ताला अन्हा नु। हजरत अली नु बिठाया है ते उस बाद हसन हुसैन नु बिठाया है ते आपने सुमाना वल्ला हाथ चुके ने। फरमाया अल्लाहुम्मा गाउलाई अहलु बैती, ऐ अल्लाह इन्हां नु मेरे अहले बैत के अंदर शमार कर दे। फतखिरहुम तत्हीरा, ऐ अल्लाह इन्हां नु अहले बैत के अंदर शमार कर दे,
اللہ انہوں پاک کر دے، اللہ حسد تو پاک کر دے، اللہ بغض تو پاک کر دے، اللہ کینے تو پاک کر دے، اللہ کفر تو پاک کر دے۔ آپ نے دعا فرمائی ہے کہ جناب اس آیت نو آیت مباہلہ کیا جاندہ ہے، کہ لوگ کہیں نے جنہوں آپ نے مباہلہ کیتا ہے، سیدہ فاطمہ نو شریک کیتا ہے، علی نو شریک کیتا ہے، حسن و حسین نو شریک کیتا ہے، کہ باقی بیٹیاں نو شریک کیوں نہیں کیتا ہے؟ آج جناب میں دسنا چاہنا ہے، آیت مباہلہ جڑی ہے 9 ہجری دے آخر کے اندر نازل ہوئی ہے، کہ اس آیت کو پہلا آپ دیاں پہلیاں 3 بیٹیاں دنیا کو چلے گئیاں نے۔ جناب 9 ہجری دے ابتدا دے اندر ام کلثوم دنیا کو چلے گئی ہے، 8 ہجری دے اندر سیدہ زینب چلی گئیاں نے، 2 ہجری دے اندر بدر دے جناب میدان دے موقع تھے جناب ام رقیہ رضی اللہ تعالی عنہا دنیا چھڑ گئیاں نے۔ جناب حوالہ طبقات ابن سعد ہے، مستدرک حاکم دا حوالہ ہے۔ اس واسطے اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیا ہے یہ بیٹیاں جڑیاں نے اس اندر شریف نہیں ہو سکیاں ہے، لیکن آپ نے فرمایا ہے میرے اہل بیت کے اندر میری پہلیاں 3 بیٹیاں بھی شمار نے، 4 دیاں 4 بیٹیاں اہل بیت کے اندر نے، انہاں دیاں اولاداں اہل بیت کے اندر پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا حضرت حسین ساتھ دینا لے رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے سیدنا جناب زید رضی اللہ تعالیٰ عنہ پوچھے آئے کہ اہل بیت کون کون نے، اہل بیت کیڑے کیڑے نے؟ تے سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے آل علی بھی اہل بیت دے اندر نے، آل عقیل بھی اہل بیت دے اندر نے، آل جعفر بھی اہل بیت دے اندر نے، آل عباس بھی اہل بیت دے اندر نظر جناب شمار نے۔ نبی علیہ السلام دیاں ساریاں بیویاں اہل بیت دے اندر نے، جناب آل علی بھی آگے ہیں، آل عقیل بھی آگے ہیں، آل عباس بھی آگے ہیں، آل جعفر بھی آگے ہیں، تے نبی علیہ السلام دیاں بیویاں بھی آگئیاں نے، تے اس سارے تے سارے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نے۔ آج جناب میں سن کے جانا ہے، سنن ابی داؤد دی روایت ہے، پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جناب لوگ بڑے بڑے دعویٰ کرنے والے آنگے، قیامت دے قریب لوگ دعویٰ کرنگے کہ میں بھئی سید ہننا ہوا ہے، میں بھئی اہل بیت دے اندروں ہے، میرا نسب نامہ سیدہ فاطمہ نال مل دے، میں آل محمد دے اندروں ہے۔ لوگ اپنے اپنے صاحب دے نال دعوے کرنگے، سنن ابی داؤد دی روایت ہے، پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جناب لوگ دعوے کرنگے ویکھدے نہیں، جناب منگن والے بھی پہ دعویٰ کر دینے ہیں، جناب گندے گندے لوگ بھی پہ دعویٰ کر دینے کہ جناب سی اہل بیت دے اندروں ہے، آل محمد دے اندروں ہے۔ پوری کائنات امام نے ایک نشانی بتائی ہے کہ جیڑا بندہ اہل بیت دے اندروں ہوئے گا ہے، فرمایا انما اولیاء المتقون، جیڑا اہل بیت دے اندر ہوئے گا اللہ پاک دے کولوں ڈردا ہوئے گا ہے۔ آنکھوں کے کیویں پتہ چلے گا اللہ پاک دے کولوں ڈردا ہے؟ اوے جیڑا تقوی والا ہوئے گا وہ قرآن والا ہوئے گا ہے، جیڑا تقوی والا ہوئے گا ہے حدیث والا ہوئے گا ہے، جیڑا تقوی والا ہوئے گا ہے نماز والا ہوئے گا ہے، جیڑا تقوی والا ہوئے گا ہے صیام والا ہوئے گا ہے، جیڑا تقوی والا ہوئے گا ہے زکات والا ہوئے گا ہے، جیڑا تقوی والا ہوئے گا رب دا تابعدار ہوئے گا ہے۔
اے جناب اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اگر قرآن و حدیث اتے عمل کرنے والا کوئی نہیں خالی دعوے چوکی پھر جائے تے آپ نے فرمایا دا نسب مل بھی جائے کہ جناب دا نسب اہل بیت نال مل جائے دا نسب آل محمد نال مل جائے میں آؤ تانوں دلیل دینا چاہنا ہے آل محمد دے اندر ابو جہل بھی شمار ہے آل محمد دے اندر عتبہ شیبہ بھی شمار نے آل محمد دے اندر کافر بھی شمار نے آل محمد دے اندر مشرک بھی شمار نے رب نے شمار نہیں کیتے کیونکہ عقیدہ درست نہیں اسلام قبول نہیں کیتا ہے آئیے جناب میں سو کے ایک دلیل دینا چاہنا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے ناتے قرآن پاک نازل فرمائے آج دیکھے آج یہ حقیقی تعلق ہے جناب حقیقی رشتہ داری ہے لیکن میرا رب نہیں مند ہے میں قربان جاوا ہے نوح علیہ السلام نے جناب کشتی بنا لئی ہے پانی دا سیلاب آ گیا ہے تے جناب پتر پیا ڈوبدا ہے تے نوح علیہ السلام کی کہندے نے یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فرمایا اللہ میرا پتر رب نے آکھیا سونیا تیرا پتر ہی نہیں حقیقی تعلق ہے جناب حقیقی تعلق ہے خونی تعلق ہے لیکن میرے رب نے آکھیا سونیا تیرا پتر ہی نہیں اینو بچان دی لوڑ ہی نہیں اے رشتہ داریاں اے تعلق اسلام دی وجہ نال ایک تقوی دی بنیاد دے اتے نے جنہیں مرضی اہل بیت دا دعویٰ کرنے والے جنہیں مرضی سید دا دعویٰ کرنے والے جنہیں مرضی شاہ جی کوان والے دنیا تے لگے پھرن کوئی قدر و قیمت نہیں اگر رب دا دل اندر تقوی نہیں میں قربان جاوا ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جناب پہلی بات مکمل ہو گئی ہے کہ اہل بیت دا تعارف کیے اہل بیت ہے کون نے آج جناب دوسرے نمبر ہوتے ہیں اہل بیت دی عظمت شان تے مقام کیے رب نے کی شان عطا فرمایا ہے فرمایا یا نساء النبی لسن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آج رب نے کیسا عظمت شان عطا کی دی ہے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء اور دنیا کے نادیاں جڑیاں عورتاں نے فرمایا اہل بیت تسی نہ ورگیاں نہیں جے ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا رب نے تواڈی عظمت بڑی اعلی بنائی ہے رب نے تواڈا شان بنالا بنایا ہے رب نے تواڈا مقام بنالا بنایا ہے تسی عام نہیں جے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ فرمایا تواڈی عظمت شان بڑی اعلی ہے رب دے تسی تابعدار جے پیغمبر دی
تابعداری کرنے والے جے فرمایا تہاڈا مقابلہ دنیا تے کوئی نہیں کر سکدا ہے تہاڈا مقام بھی بنا لے تہاڈی شان بھی بڑی اعلی ہے فرمایا اللہ پاک نے تانوں بلند کر چھڈیا ہے پوری کائنات دے نالوں آئیے قرآن پاک دا دوسرا مقام ہے فرمایا نبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم میں قربان جاواں کتنی پیاری بات کیتی ہے میرے رب نے فرمایا جیڑیاں نبی دیاں بیویاں نے اہل بیت پیغمبر علیہ السلام دیاں ازواج اللہ پاک نے مومنہ دیاں ماواں بنا چھڑے آئے اتنی بڑی عظمت شان عطا کر چھڑی ہے آئیے جناب تیسرے نمبر اتے فرمایا ہے غدیر خم دا موقع ہے تے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے خطبہ ارشاد فرمایا ہے آپ نے فرمایا صحابہ دو چیزاں ایسیاں میں چھڑ کے جا رہا ہوں اگر انہاں مضبوطی نال پکڑے رکھو گے لن تزلو کدی بھی گمراہ نہیں ہو گے ہر ضلالت دے اندر تہاڈی رہنمائی ہوئے گی ہر گمراہی دے اندر تانوں روشنی ملے گی یہ دو چیزاں جناب بڑی مضبوطی نال پکڑ کے رکھنا ہے فرمایا ترکت فیکم کتاب اللہ و اہل بیتی فرمایا ایک نمبر تے اللہ پاک دی کتاب نو مضبوطی نال پکڑ کے رکھنا ہے فرمایا و اہل بیتی فرمایا میرے اہل بیت نو مضبوطی نال پکڑ کے رکھنا ہے یعنی کہ میرے اہل بیت دی پیروی کرنی ہے پچھلے جمعے ایک جوان نے اس روایت دے حوالے نال مینوں سوال کیتا ہے کہ جناب یہ حدیث ہے ابھی مولوی صاحب کے نہیں یہ صحیح روایت ہے مسلم دی روایت ہے لیکن میں قربان جاواں پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے فرمایا ایک نمبر قرآن پاک مضبوطی نہ پکڑ کے رکھنا ہے دوسرے نمبر تے واہل بیتی اہل بیت نو مضبوطی نہ پکڑ کے رکھنا ہے یعنی کہ اہل بیت دی پیروی کرنی ہے آئیے حدیث کا دوسرا حصہ میں بیان کرنا چاہنا ہے روایت دوسری میں بیان کرنا چاہنا ہے فرمایا ترکت فیکم امرین ترکت فیکم ثقلین آپ نے فرمایا دو چیزاں مضبوطی نال پکڑ کے رکھنا ہے ثقلین اے دنیا ثقلین اس لفظ تے بولے جاندے ہیں جدا وزن بہت زیادہ ہوئے جدا مقام بہت زیادہ ہوئے جناب جویں سونا ہے بڑا قیمتی ہے جناب اس تو بعد ہیرے بڑے قیمتی ہیں دنیا دے خزانے بڑے قیمتی نے فرمایا ثقلین ساری دنیا دے خزانے ایک پاس سے ہو جان پر اے چیزاں جیڑیاں نے انہاں نالوں بھی قیمتی نے ثقلین بڑیاں اعلی چیزاں نے فرمایا اللہ دے پیغمبر جی کیڑیاں چیزاں نے فرمایا کتاب اللہ و اہل بیتی ایک نمبر ہوتے ہیں کہ رب دا قرآن پاک اے سارے خزانے نال والا ہے دنیا ساری کٹھی ہو جائے اے ایک حرف دا مقابلہ نہیں کر سکتی اور دنیا کائنات دے لوگوں فرمایا انہوں مضبوطی نال پکڑ کے رکھنا ہے اے ایسی رسی ہے جڑی اسمان تو ڈریکٹ زمین دے اتے وے جنہوں اہل ایمان نے پکڑیا ہوئے ہے فرمایا دوسرے نمبر اتے وَأَهْلُ بَيْتِي ساری دنیا دے لوگ ساری کائنات دے متقی ایک سائڈ تے ہو جان تے اہل بیت ایک سائڈ تے ہو جان تے اللہ پاک نے اہل بیت نو بلند کر چھڑے آئے ایسی عظمت شان ہے آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آج سنیا جے روایت بڑی قیمتی ہے ترمذی دی روایت ہے پوری کائنات امام نے فرمایا ہے فرمایا 6 بندے دنیا اتے ایسے نے 6 بندے
जिन्हां उत्ते आसमानां दा रब भी लानत करदा है ते सारे अंबिया भी लानत करदे ने। ये 6 बंदे बड़े गंदे बंदे ने, ये 6 बंदे बड़े निकम्मे बंदे ने, ये 6 बंदे दुनिया दे जलील तरीन बंदे ने। लेकिन इन्हां दे अंदरों मैं एक बंदे दा तज़किरा करना चाहना है। पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, फरमाया वल मुस्तहिल्लु मिन इदरतिही मा हर्रमल्लाहु। फरमाया जेड़े बंदे दे दिल दे अंदर अहले बैत दा बुग़्ज़ है, अहले बैत दा बुग़्ज़ पिया चुकी फिरदा है, अहले बैत दी नफरत पिया चुकी फिरदा है। फरमाया अल्लाह पाक दी भी लानत है ते सारे अंबिया दी भी लानत है। ए जेड़ा बंदा अहले बैत दा दिल अंदर बुग़्ज़ लेके लगा फिरदा है, आज जनाब पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, फरमाया कि अल्लाह पाक दी भी लानत है ते जनाब ओदे ते रसूलां दी भी लानत है। आइए पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है कि जेड़ा बंदा दिल अंदर अहले बैत दा बुग़्ज़ लेके लगा फिरदा है, अहले बैत दी नफरतां चुक के लगा फिरदा है, और दुनिया कायनात दे लोगों और नौजवानों फेसबुक उते जनाब मुफ्तियां नु सुनन वाले हो, फेसबुक उते बड़े बड़े स्कॉलरां नु सुन के अहले बैत दी नफरत दिल अंदर रखन वाले हो। गल सुन लो, इब्ने हब्बान दी रिवायत है, फरमाया अल्लाह पाक ने उन्हां दा ठिकाना जहन्नम बनाया है, जहन्नम तो अलावा कोई ठिकाना नहीं है। ऐ जनाब फेसबुक उते यूट्यूब उते जनाब सुन सुन के स्कॉलर सहाबा इकराम दा बुग़्ज़ दिल अंदर रखे है, फरमाया ठिकाना ही जहन्नम है, इस अलावा कोई ठिकाना नहीं है। ओ दुनिया के नात दे लोगों दिल अंदर अहले बैत दी नफरत होएगी, नास भी बन जाओगे, दिल अंदर जनाब सहाबा दी नफरत होएगी, राफजी बन जाओगे, ना नास भी बनना है ना राफजी बनना है, सहाबा नाल भी मोहब्बत करनी है ते अहले बैत नाल भी प्यार करना है। है जनाब लोगों ने दुनिया उत्ते जनाब अहले बैत अपनी मर्जी दे रखे ने, कहते ने 5 तन ही पाक ने, बड़ी गल कर 5 तन ही ने जी, और नहीं 5 तन नहीं, इथे मुकम्मल तन ने, सारे तन ने, और जनाब सारे नाल प्यार करना मुहब्बत करना है। अहले ईमान दी इलामत है। अज़वाजे मुतहरात भी अहले बैत दे अंदर ने, आले अली भी अहले बैत दे अंदर ने, आले अकील भी अहले बैत दे अंदर ने, आले पास भी अहले बैत दे अंदर ने, आले जाफर भी अहले बैत दे अंदर ने। एक लंबी फरिश्त है, अब पंजाब वाले ये है ना बड़े शार्टकट, ये अपने जाने मुहब्बत उखांदे ने, सानू बड़ा प्यार है। रब दी कसमें कोई अहले बैत दे नाल प्यार नहीं है। अगे जाके मैं अहले बैत दी तलीमात दा मैं तज़किरा करांगा है, उत्थे मैं रद्द भी करांगा है। सारे तानी ऐ जनाब पाक ने ते सारे तानी अजमत वाले ने, सारे तन अजमत वाले ने। 5 तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं, 5 तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं, सब आले असहाब नबी, सब आले असहाब नबी अल्लाह के प्यारे हैं, सब तन हमारे हैं। अबू बकर उमर उस्मान हैदर है मेरा इमाम, ये नज्म हदायत है, ये नज्म हदायत है। अबू ज़र हो के अबू सुफियान, क्यों हमको न प्यारे हो, क्यों हमको प्यारे न हो, क्यों हमको प्यारे न हो। आका ने सवारे हैं, सब आले असहाब नबी, सब आले असहाब नबी अल्लाह के प्यारे हैं। इन
انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آئیے جناب میں 2 باتیں مکمل کر چکے ہیں، اہل بیت دا تعارف، اہل بیت دا مقام۔ آئیے جناب تیسرے نمبر اٹھے اہل بیت دیا تعلیمات کی نے، اہل بیت نے جناب تعارف اسلام دا کی کرائے، اہل بیت دیا تعلیمات اسلامی کیسیاں نے۔ آئیے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دا عقیدہ بڑا درست ہے۔ اہل بیت توحید والے نے، اہل بیت سنت والے نے، اہل بیت اللہ نو ایک منن والے نے، اہل بیت پیغمبر دی پیروی کرنے والے نے۔ پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دیارے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ وقت دے خلیفہ بنے نے۔ انہوں نے اپنے شاگرد نو بنایا، اپنے شاگرد نو بلا کے ایک بات کی ہے، روایت صحیح البخاری ہے تے جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے ابو تحیہ گل سن لے، اج میں تیری ذمہ داریوں والی لان لگائے جنی پوری کائنات امام نے میری لگائی ہے، اج تانوں او ذمہ داری دین لگا ہے۔ ابو تحیہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اللہ دے پیغمبر جی، اے نبی پاک دے جناب دماد جی، اے علی المرتضی جی، شیر خدا جی، دسو کیڑی ذمہ داری ہے؟ فرمایا قبرستان کے اندر داخل ہو جائے، جتنے بھی چبے کبے بنے نے سارے گرا دے، بقیاں قبرانو گرا کے ایک برشتے دے برابر کر دے۔ میں قربان جاوا ہے، یہ اہل بیت دی تعلیمات ہے۔ جاؤ آج بھی قبرستان دے اندر، ٹپے والے قبرستان دے اندر چلے جاؤ، بابے جوید نو مل لو، پوچھو جناب پکیاں قبراں بناون والے کون نے تے جبے کبے بناون والے کون نے، کچیاں قبراں رکھن والے کون نے؟ پتہ چل جائے گا اہل بیت دے نال پیار کرنے والا کیڑا ہے، اہل بیت دے نال محبت کرنے والا کیڑا ہے، اہل بیت دے نال عقیدت رکھن والا کیڑا ہے۔ اسلام نے منع کیتا ہے پکھیاں قبراں تو، اسلام نے منع کیتا ہے قبرستان دے اندر مزارات بناون تو۔ علی بھی گرائے نے تے علی دے شاگرد ابو تحیہ بھی گرائے نے۔ میں قربان جاواں، آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں ارادہ کرنا ایک کم کرن دا، پر میں جویں چاہنا ہوئے کم نہیں ہوندا، کم دوسرے طریقے نال ہو جاندا ہے۔ جدوں میں چاہنا کم کرنا کم انج نہیں ہوندا، جدوں دوسرے طریقے نال ہوندا ہے تے میں کہنا رب دی رضا ہے، اے میرے رب دے کم نے علی، جو تو چاہے وہ نہیں ہو سکدا ہے، جو میرا رب چاہے وہ دنیا تے ہوندا ہے۔ وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین، جو میرا رب چاہے گا وہ ہوئے گا، علی جو تو چاہے گا وہ نہیں ہوئے گا۔ آج جناب میں سو کے جانا چاہنا ہے حسنین کریمین رضی اللہ تعالی عنہم اجمعین دے تعلیمات کیسی ہے، آئیے انہوں دا عقیدہ کیسا ہے، پڑھیے انہوں دے عقیدے نو۔ زندگیاں گزار چھڑیاں نے رب تو علاوہ کسے نو سجدہ نہیں جے کیتا ہے، زندگیاں گزار چھڑیاں نے رب دے نام تو علاوہ صدقہ خیرات نہیں کیتا ہے، رب دے نام تو علاوہ سبیلہ نہیں لگائیاں ہے، رب دے نام تو علاوہ ہے جناب انہیں جانور ذبح نہیں کیتے، زندگی گزار چھڑیے توحید والی ہے۔ آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے مام باقر رحمت اللہ علیہ، انہ دا اصل نام محمد بن علی بن حسین بن علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ مام باقر رحمت اللہ علیہ انہ اپنی ایک
انگوٹھی بنوائی ہے تے جناب لوگ انگوٹھیاں بناندے نے انہاں اندر لکھ دے نے اپنے جناب عاشق دا نام لکھ رہے نے اپنی مشوق دا نام لکھ رہے نے اپنی پہ برادری لکھ رہے نے اپنے یاراں دا پہ تذکرہ کرتے نے تے امام باقر رحمت اللہ علیہ نے انگوٹھی بنائی ہے او دے اندر لکھیا کی ہے فرمایا العزت للہ جمیعا ساری عزت میرے رب واسطے نے امام باقر رحمت اللہ علیہ دا عقیدہ دیکھیے العزت للہ جمیعا ساری عزت اللہ پاک واسطے نے زین العابدین دا عقیدہ کیے العزت للہ جمیعا حسین دا عقیدہ کیے العزت للہ جمیعا حسن دا عقیدہ کیے العزت للہ جمیعا علی المرتضی دا عقیدہ کیے العزت للہ جمیعا مطلب کیے اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنانے والا کوئی نہیں اللہ تو علاوہ لیکھا جمیکھا مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ تریاں ڈبن والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں اللہ تو علاوہ عزت سے ذلت دا مالک کوئی نہیں اللہ تو علاوہ بیٹے دین والا کوئی نہیں اللہ تو علاوہ بیٹیاں دین والا کوئی نہیں پوری کائنات دا خالق بھی اللہ ہے مالک بھی اللہ ہے رازق بھی اللہ ہے داتا بھی اللہ ہے لاجپال بھی اللہ ہے غریب نواز بھی اللہ ہے چیمہ نواز بھی اللہ ہے چٹھا نواز بھی اللہ ہے علا کل شین قدیر بھی اللہ ہے دستگیر بھی اللہ ہے علیم بذات الصدور بھی اللہ ہے علا کل فیکون دی تھات دا مالک بھی اللہ ہے مشرق دا مالک بھی اللہ ہے مغرب دا مالک بھی اللہ ہے جنوب دا مالک بھی اللہ ہے شمال دا مالک بھی اللہ ہے زمینات اسمانات دا ہے ہواواں دا مالک بھی اللہ ہے جناب فضاواں دا مالک بھی اللہ ہے شفاواں دا مالک بھی اللہ ہے جلوت دا مالک بھی اللہ ہے خلوت دا مالک بھی اللہ ہے ظاہر دا مالک بھی اللہ ہے باطن دا مالک بھی اللہ ہے میں قربان جاوا ہے نوریاں دا مالک بھی اللہ ہے خاکیاں دا مالک بھی اللہ ہے فلکیاں دا مالک بھی اللہ ہے فرشتیاں دا مالک بھی اللہ ہے نبیاں دا مالک بھی اللہ ہے ولیاں دا مالک بھی اللہ ہے صحابیاں دا مالک بھی اللہ ہے وہابیاں دا مالک بھی اللہ ہے بریلویاں دا مالک بھی اللہ ہے دیوبندیاں دا مالک بھی اللہ ہے شیعہ دا مالک بھی اللہ ہے حیوانات دا مالک بھی اللہ ہے نباتات دا مالک بھی اللہ ہے انسان دا مالک بھی اللہ ہے پوری کائنات دا ذرہ ذرہ خطہ خطہ ہے ٹکڑا ٹکڑا ہے گلی گلی نگر نگر کوچے کوچے دا مالک تے کلا اللہ ہے میں قربان چھاوا ہے اے اہل بیت عقیدہ ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے اہل بیت دا عقیدہ ہے آج جناب میں سو کے جانا جانا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اہل بیت نال محبت کرنے والا مومن ہے تے بغض رکھن والا منافق بے ایمان ہے اہل بیت نال پیار کرنے والا ہے پکا مسلمان ہے تے نفرت کرنے والا بے ایمان ہے آئیے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ اہل بیت حدیث سے تابعدار پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تابعدار آج جناب میں ایک واقعہ بیان کرنا چاہنا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فتح مکہ واسطے صحابہ اکرام نو واسطے نبی اندر بلایا ہے تے صحابہ اکرام میں اکٹھے ہو کے بیٹھ گئے نے اللہ پاک نے وہی نازل کی تھی ہے سونے روزہ خاک دے مقام تے ایک عورت جسوسی دا خط لے کے جا رہی ہے وہ خط منگوا لونا ہے آپ نے فرمایا علی کچھے ہوئے کھڑا ہو جا ہے حضرت علی کھڑے ہو گئے نے فرمایا طلحہ کچھے
کتنے نے کھڑے ہو جاؤ، زبیر کتنے نے کھڑے ہو جاؤ، نال چند صحابہ اکرام کھڑے ہو گئے۔ آپ نے فرمایا روزے خاک دے مقام اتے ایک عورت جسوسی دا خط لے کے جا رہی ہے، وہ خط لے کے واپس آؤ، چشمے اتے پانی پیندی ہوئے گی تے جا کے اندھوں کو خط لے کے آنا ہے۔ میں قربان جاواں علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی بات نال کیسی عقیدت ہے، کیسی محبت ہے تے کیسا ایمان ہے۔ لہٰذا صحابہ اکرام نو چل پے، روزہ خاک اتے پہنچے تے عورت نے پانی پیتا ہے تے اگے مکے والوں سفر شروع کرن لگی ہے، جا کے اس عورت نو روک لیا ہے۔ پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دے مطابق سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نے اے بی بی تیرے کولوں ایک خط ہے، وہ خط واپس کر دے۔ اے بی بی کہنے لگی میرے کولوں تے خط کوئی نہیں، ہائے ہاں میرے کولوں تے کوئی شے نہیں۔ پتہ ہے بی بیاں دے مکر کیسے ہوندے نے، انہیں جناب مکر کرنے شروع کر دیتے نے۔ طلحہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے علی ہو سکتا ہے اس بی بی کولوں خط نہ ہوئے، اے جنہ واویلا کرن لئی ہے، ہو سکتا ہے کہ کلو خط نہ آئے ہوئے۔ تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نے طلحہ گل سن لے، میرا رب غلط نہیں بول سکتا، جبریل غلط نہیں بول سکتا، زمین و اسمان تباہ و برباد ہو سکتے نے تے پوری کائنات دا امام غلط نہیں بول سکتا ہے۔ خاتے دے کولوں یہ علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے بی بی گلے دے خط دے دیں گی تے چنگی رہ جائیں گی، نہیں تے تیرے لباس بھی اتار دیواں گے، لباس اتار کے تیری تلاشی نہیں جائے گی۔ جدو اس بی بی ویکھیا جان نہیں چھٹنی، انہیں اپنی والاں دیاں مٹیاں اندروں نکال کے خط دیتا ہے۔ میں قربان جاواں سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی حدیث نال بھی پیارے، آپ دی ذات نال بھی پیارے۔ میں قربان جاواں اے تعلیمات اہل بیت دیاں آج جناب میں سو کے جانا چاہنا ہے۔ علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے علی دی عقل لئیے تے علی دی عقل دے مطابق چلیے تے لو کان الدین بالرأی لکان افضل الخف اولا بالمسیح۔ علی دی عقل نو منیے تے جرابوں تے مسا کر دے او سردیاں دے اندر ہیں، اور نمازی ہو نماز پڑھن والے ہو مسا کر دے او اپنے موزیاں دے اٹھے، مسا کر دے او اپنی جرابوں تے۔ علی کہندا میں اپنی عقل نو لواں تے مسا پیراں دے تھلے ہوئے گا، مصطفیٰ دی حدیث نو مننا تے مسا پیراں دے اٹھے ہوئے گا۔ ہاں جی مسا پیراں دے اٹھے ہوئے گا۔ اے علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دیاں تعلیمات نے۔ میں قربان جاواں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آئیے جناب خواتین بھی میری ماں بہنا جو پڑھنائیاں نہیں نے، جمعہ پڑھنائیاں نے، اج دا پیغام نوٹ کر لو۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے والد کولو جاندیاں نے، کہندیاں نے ابا جی علی دے گھر رہ کے بڑا کم کرنا پیندا ہے، پانی ٹو ٹو کے مشکی دے لیا میں تھک جانی ہاں، گھر دے کم کر دی میں تھک جانی ہاں۔ ابا جی تواڈے کولوں غلام بھی آئے نے، خادمہ بھی آئی نے، کوئی خادمائی دے چھڈو تاکہ میرا ہاتھ جڑے سکھا ہو جائے، میری تھکاوٹ جڑی کم ہو سکے۔ پوری کائنات امام جناب محمد دیکھیا جے سید النساء اہل الجنہ، اے عورت کون ہے؟ جیڑی عورت جنتی عورتاں دی سردار ہے، آخری پیغمبر دی آخری بیٹی ہے۔ لیکن آج دا پیغام نوٹ کرنا، بہنا دیکھنا آج دا پیغام، ماں جی نوٹ کرنا آج دا پیغام۔ پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں فرمایا میری بیٹی بڑی لاڈلی ہے، آخری پیغمبر دی آخری بیٹی ہے، سید النساء اہل الجنہ ہے۔ نہیں نہیں، پیغام کیجئے
دیتا ہے پتر جو نماز پڑھی تھی یہ نماز تو بعد جناب 10 مرتبہ سبحان اللہ 10 مرتبہ الحمدللہ 10 مرتبہ اللہ اکبر روایات 4 نے میں مختصر بیان کرنا چاہنا پتر رات نو بسترے اٹھے جائیں 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 34 مرتبہ اللہ اکبر پڑھیا کر رب تیریاں تھکاوٹاں دور کر دے گا اج لے جا پیغام ماں میرے اپنی بیٹی واسطے اج کرنا فون جتھے دکھ سکھ پوچھنی ہے جتھے پوچھنی ہے پتر تیرا کی حال ہے تیرے سسرال والے دا رویہ کیسا ہے اس جگہ تے اج گلاں کر پتر رات نو جدوں بستر تے لیٹنا ہے فاطمہ دا دسیا ہویا عمل نبی علیہ الصلوۃ والسلام دا دسیا ہویا عمل فاطمہ دا کیتا ہویا عمل تو رات نو بستر تے پڑھ لے رب رحمتاں کر دے گا لے کے جا پیغام مجد جمعہ دے اندر آئیے پوری کائنات دی امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی نے پیغام دیتا ہے اللہ نال تعلق ہوندا ہے اہل بیت دا ہے رب نال یاری ہوندی ہے اہل بیت والیاں دی آئیے میں پیغام دینا چاہنا اپنی بہناں نو جناب نام بڑے بڑے پیارے نے نور فاطمہ ہے دعا فاطمہ ہے شیزہ فاطمہ ہے کدی فاطمہ دی سیرت نو بھی پڑھیا کر بہنا ٹک ٹاک بنا کے اپنے ٹک ٹاک تے فالوور نہ ویکھیا کر ٹک ٹاک پا کے اپنی ویڈیو نہ چلایا کر یوٹیوب تے اپنے ولاگ چڑھ رہی ہیں نام نور فاطمہ ہے کم بھی فاطمہ والے کریا کر اج دے جمعے دا پیغام ہے اہل بیت دا پیغام ہے کدی دیکھیا کر اہل بیت دی سیرت نو بہنا پڑھیا کر سیرت فاطمہ ہے رضی اللہ تعالی عنہ ہے آئیے جناب میں سو کے جانا جانا ہے امام جعفر صادق ہے رحمت اللہ علیہ کون نہیں جان دے کہ مسلک پورا ہی انہاں دے نام تو چھلدا ہے انہاں دے نام تے دبا اس مسلک نے نہ چھڑے ہیں لیکن امام جعفر صادق رحمت اللہ علیہ جناب انہاں دے والد دا نام باقر ہے جنہاں دا نام محمد ہے والدہ دا نام فروا ہے فروا کون ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی پڑپوتی ہے محمد دی بیٹی ہے محمد کون ہے محمد بن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کیویں جان چھڑائیں گا صحابہ کرام دے تو آج جھوٹے دعوے کرنے والے اہل بیت ہیں میں قربان جاواں ہے اقرانہ سارا ہی آل محمد ہے اقرانہ سارا ہی اہل بیت ہے آئیے امام جعفر صادق رحمت اللہ علیہ انہاں دے کولوں ایک انہاں دے بارے سوال کیتا گیا ہے امام مالک رحمت اللہ علیہ کولوں تسی امام جعفر صادق نو ملے ہو فرمایا ہاں ملے ہیں فرمایا کیویں دی شخصیت ہے فرمایا اہل بیت دی شخصیت ہے دوروں ہی نظر آؤندے نے امام جعفر صادق فرمایا کیویں اللہ پاک دی باتاں کردے نے امام مالک رحمت اللہ علیہ کہندے نے جڑی چیز میں جاننا وہ میں ہی بیان کر سکنا ہے فرمایا جنی ورا بھی ملاقات ہوئی ہے میں ملاقات واسطے گیا امام جعفر صادق پہ نماز پڑھ دے ہیں اللہ پاک دے گے کھلوتے ہیں کہندے نے میں جنی وری بھی گیا کہ میری امام صاحب دے نال ملاقات ہو جائے ویکھیا رب دا قرآن پاک ہی پڑھی جا رہے ہیں قرآن پاک پڑھ دے ہیں جا کے ملاقاتاں ہوئیاں نے امام مالک رحمت اللہ علیہ کہندے نے کہ اگر نماز بھی نہیں پڑھ دے کہ اگر جناب قرآن پاک بھی نہیں پڑھ دے پھر کیویں دی حالت ہوندی امام مالک رحمت اللہ علیہ بیان کر دے نے امام جعفر صادق دے نال ملاقات ہوندی نماز بھی نہ پڑھ دے قرآن بھی نہ پڑھ دے ہوندے تے میں پوچھنا ہے امام صاحب اج نماز بھی نہیں پڑھ رہے اج قرآن بھی نہیں پڑھ رہے کہندے نے اج میں رب واسطے روزہ رکھیا ہے اج میں رب واسطے روزہ رکھیا ہے امام جعفر صادق نو منن والے ہو امام جعفر صادق رات دا قیام کرن والے 5 وقت دے نمازی قرآن پاک دیاں تلاوتاں کرن والے تے جناب روزے رکھن والے اے تعلیمات اہل بیت دی اللہ پاک نے فرمایا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم
تطہیرا۔ اے جے اہل بیت دا تعارف، اہل بیت دی شان، اہل بیت دی تعلیمات۔ اگر بندہ بڑا زمانے دا مشرک ہے، رب تو علاوہ در در تے چکن والا ہے، عقیدہ توحید نہیں، نماز نہیں، قرآن پاک دی تعلیمات نہیں، تے توے اتے بھی بوے پنجابی اندر کہہ لو ایدہ اہل بیت دے نال کوئی تعلق نہیں۔ تے دوسری گل یاد رکھیا جے، اور 5 وقت دیاں نمازاں پڑھنے والے لوگوں، قرآن پاک دی تلاوت کرنے والے، اسلام دے مطابق زندگی گزارنے والے، تو انو پوری کائنات امام نے پیچھے نہیں رکھیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ کوئی بھی پیغمبر ہے او دی جڑی قوم او دی پیروی کرنے والی ہے، او دی آل دے اندر ہوندی ہے۔ وآل محمد، خوش ہو جاؤ اللہ پاک دے پیغمبر نے سانو اپنی آل دے اندر شمار کیتا ہے۔ اللہ پاک سانو اہل بیت دے تعارف اور شان اور انہاں دی تعلیمات نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔